یقین نمازیاں نال بھی آباد تھی ہوئی جلے تو سے نماز پڑھا نہیں جلے آندھے نا مسجد دی وچ نماز نہیں پڑھ دے گھر ہے کہ بھائی کہ اپنے نماز پڑھ دے تو اس میں مسجد کے آدھی پتہ مسجد دی جڑے صف ہے مسجد دی جڑی دیوار ہے مسجد دی جڑا ذرہ ذرہ ہے کونا ہے نا ایک بدوائیں کر دی بیٹھی ہونی ایک بزرگ بیان کا مسجد تو کل گزرن اتھا کے رات دا اسٹے کی تے نے رکن تے ساری رات جڑا نا اس مسجد دی وچوں آوازاں سن دے رہن کدیں چٹائی دی وچوں آواز آندی پئی مالکاں محلے والوں کو برباد کر دیوار دے نالوں آواز آنی پہ مالکہ اینا محلے والوں کو برباد کر بزرگ اٹھے سویرے محلے والوں پر گئے بھی ایک ساری رات میں آوازاں سن رہی ہوں مسلح چو آواز آندی انہوں کو برباد کر دیواریں چو آواز آندی انہوں کو برباد کر چٹائیاں چو آواز آندی انہوں کو برباد تو سب کیڑا عمل جو کریں لوگ آنے جیسے کہ تسا سویر نماز تے نمازی چوکھے نٹھے ہیں توجہ کریں دے پہوے